ہائے، میں مر گئی۔ ہنیر نوں وی اج ای آنا سی۔ سامان سارا میرا باہر پیا ہویا اے۔ اوہ نہ ہووے کہ مینہ وار پوے تے تباہی لت جاوے۔ ہائے اللہ جی، 20,000 روپیہ، 1,20,000 روپیہ رکھیا ہویا۔ ابا آوے تے کوئی 10-5 ہزار روپیہ ہور منگاں تے اس کمرے دی چھت پواواں۔ جا۔ جگیا۔ ہاں۔ توں فیر شراب لئی پھرنا ہتھ چ؟ میں تینوں کنے واری منع کیتا ہیگا۔ کدھے شراب؟ میرے کول تاں کوئی شراب ہیگی نا، میں شراب کدے پیتی؟ شراب والے تے میں لعنت بھیجنا۔ ارے تے آ۔ ہاں۔ میں تینوں کنے واری کہیا کہ ابے کول ٹر جا، کوئی 5-10 ہزار روپیہ لیا دے، یا اوہنوں ابے نوں سد دے تے آپاں کمرے دی چھت پوا لئیے۔ جے ہن مینہ وس پیا تے آپاں دوویں جاواں گے کتھے؟ آ توں پراں مر، میں تینوں جت کے ایتھے نرے مکان پا دیاں گا۔ ایہدا مطلب اے جگیا، توں جوا وی کھیڈنا ایں؟ ہاں کھیڈنا۔ توں کی چاہنی ایں؟ میں اک وڈا بندہ نہ بناں؟ میں اک دن پورا پاکستان جت لینا اے۔ جگیا، ایس ٹائم توں اپنی ہوش چ نہیں ہیگا۔ اراں آ، منجے تے بہہ۔ میں کی تھلے ڈگدا پیاں جیہڑے اپنی ہوش چ نہیں آں؟ میں تینوں کہہ رہیا، میرے کولوں بچنا ای تے مینوں پیسے دے۔ کیہڑے پیسے تینوں جگیا دیاں؟ وے 1,20,000 جیہڑا اے نا، اوہ میں چھت واسطے رکھیا ہویا۔ چھت بعد چ پے جاسی، پہلے مینوں پیسے دے۔ ارے آ، اک واری اوتھے چل۔ مینوں گلاں چ ٹرکان دی کوشش نہ کر، نہیں تے میں تیرا گلا دبا دیاں گا۔ مینوں پیسے دے دے۔ وے کتھوں پیسے لے کے آواں میں؟ مینوں دس تے سہی۔ آ ہن تے کہندی پئی اے چھت والے پیسے پئے نیں۔ میری گل یاد رکھ لے، میں اک دن پنڈ چ ناں میرا بڑا وجے گا۔ اک منٹ گل سن، توں ہوش چ نہیں جگیا، ناپ شتاپ بولی جانا ہیگا۔ چل۔ میرے نال وعدہ کر۔ کیہڑا وعدہ کراں؟ پیسے چٹیے دیں گی نا؟ اچھا، ابے نوں نا میں انج کرنی آں، سنیہا بھیجنی آں، ابے نوں بلانی آں تے تینوں پیسے لے کے دینی آں۔ آ ذلیل دی بچی آ، کھا لے پٹھے، پراں منہ کر گئی ایں۔ میں تینوں منڈی لے جانا تے 40 بورے اتے لد کے لے جاساں۔ کھچ دی کھچ نہ ہووے تاں۔ کھا لے گا۔ وے کون ایں توں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنی کڈی لگدی جانی۔ بٹیرا، مینوں لگدا تیری ایسے گلوں ای شادی نہیں ہوئی کہ ایہہ مٹیار تینوں ملنی تے ایسے نال ای ہن میں شادی کرنی۔ وے توں کدھرے پاگل تاں نہیں ہیگا؟ میں شادی شدہ ہیگی آں، میری شادی آلریڈی ہوئی ہوئی اے۔ تے میں شادی تڑا دیساں، اینا میرے کول پیسہ تے تیرے بندے دے تن شادیاں ہور کرا دیساں، تے پر میں تینوں ای لینا ہن بس۔ وے تیرے منہ نالوں میری جتی وڈی اے تے توں میرے نال ویاہ دے خواب ویکھنا پیا ایں۔ جیہڑا میں خواب ویکھیا نا، ایہہ میں پورا کرنا تے تینوں میں حاصل ضرور کرساں۔ بھاویں میرے سر دی بازی کیوں نہ لے۔ سک ڈھل مناونا اے، سک ڈھل مناونا اے، بھاویں سر دی بازی لگی جاوے۔ ایہو کچرا چاونا اے، ایہو کچرا چاونا اے۔ جا مر جانیے، سارا سرور ای توڑ کے رکھتا۔ چل چودھریا، تیری عزت تاں تیرے ہتھیں آ گئی، ہن میں لینا اینوں ہی ہیگا۔ او کیوں دتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا، اجے تائیں یاد نے او ویلے کدوں وسدے ہاسے کول بے پرواہ ڈھولا، کیوں دتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ کوئی ہتھ وچ نیلم دیسی، ماہی ہتھ وچ نیلم دیسی، دیساں دے وچ ہوئے پردیسی، دیساں دے وچ ہوئے پردیسی، ماہی کوں کون سنیہڑے دیسی۔ عمراں گزری کر کر منتاں، کدی تاں ہس کے بول بے پرواہ ڈھولا، کیوں دتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ کوئی مندری دے وچ ہیرا وے ماہی، مندری دے وچ ہیرا، ساکوں لٹیا ای بے تقصیرا، ساکوں لٹیا ای بے تقصیرا، کر مدد پیراں دے پیرا۔ عمراں گزری کر کر منتاں، کدی تاں ہس کے بول بے پرواہ ڈھولا، کیوں دتا ای ساکوں۔ اوئے وڈے عاشقا، چپ کر جا اتھے۔ او چودھری صاحب، ایڈے غصے چ کیوں ہو گئے ہو؟ میرے واسطے کیا حکم ہے؟ تیرے واسطے حکم ہے، جیہڑی توں کھٹے تے کپڑیاں آلی بڈھی لگی، او آہندی میں شادی شدہ، ایندا مینوں ایڈریس we دس تے ایندے بندے دی کمزوری وی دس۔ او چودھری صاحب، جیہڑی کھٹے سوٹ آلی لگی نا سمانی، ایہہ ہے جگے دی بڈھی، تے جگے دی کمزوری تینوں میں دسنا ہوں۔ اک کمزوری تے 10,000 روپیہ لیساں میں۔ آ چھوٹیاں موٹیاں دیاں کمزوریاں نہ دس، سب توں وڈی کمزوری دس تے 10,000 روپیہ پھڑ میرے کولوں۔ لے فیر سن۔ سنا۔ ساریاں توں وڈا ہے او جواریہ، تے ہردا نہیں کسے کولوں۔ اوہنوں شراب تے پوا تے جو مرضی اوہدے کول کروا لے۔ ساریاں توں وڈی اوہدی کمزوری ایہہ ہے۔ ٹھیک، ہن میں جانا، تے اوہنوں آرام نال جانے۔ 10,000 روپیہ مینوں دے۔ آ لے لے۔ کوئی گل نہیں، ہار گیا۔ جگیا، تیرے کول پیسے گئے نے مک، انہاں دی ٹنگی چک تے تتر ہو توں۔ نہ نہ، ایویں جگا نہیں جاوے گا، جگا ہک داء ہور لاوے گا۔ آہ ٹانگ وی تہاڈے حوالے کرنا۔ اے 500 میرے اندر کھڑا ای۔ او چل توں 500 چ ای، جدوں گیم لگن دیاں دی کوئی پتہ نہیں لگدا۔ آ کٹ کر۔ ہن میرے مان لے ویکھی جانا ایں، اگاں سٹ بتہ۔ کی منگنا، منگ۔ حکم دا یکا۔ آ گیا اے۔ او نشیا، اکھاں کھول، چڑیے دا ای۔ کوئی گل نہیں، چڑیے دا آ گیا تاں حکم دا وی آئے گا۔ ہار گیا جگیا، چل۔ آ حکم دا یکا ای۔ آ ویکھ اکھاں کھول کے۔ فیر ایہہ نہ کہیں کہ میں نشے چ آں۔ کوئی گل نہیں، میں مڑ آ جاواں گا، جتاں گا ضرور۔ آ پچھے رکھ ایتھے۔ او بچہ، کیویں کھڑیاں نیں ہن؟ ویسے ہن سانوں اجازت دیو، اسی جاویے۔ اوئے پتر، شام دے ٹائم نہیں جاوی دا ہوندا۔ او تے گل ٹھیک ہے، لیکن اسی گھر کوئی نہیں دس کے اسی گھروں چوری آئی آں۔ نہیں تے تہانوں شرم نہیں آندی بھئی تسی گھروں چوری آندیاں پیاں؟ کم سے کم دس کے تاں آؤ، تہانوں پتہ بھئی ماں پیو دے گھرے جاندی پئی، رات وی سانوں پے سکدی۔ مکھو، دے جواب۔ پھپھو، میری گل سن، اس گلوں نہیں دس کے آئی آں، میں آکھیا کہ ایڈی لمی دیہاڑی ہیگی، کچھ 2-3 گھنٹے بہساں تے اسی گھر واپس وگ جاساں۔ ٹائم تاں ویکھ، شام مغرب ہو گئی تے ہن آکھے جاندی، کنا سفر ہیگا۔ کوئی نہیں، سپیشل رکشہ کروا لیساں، آ جانے۔ یقین کر جے، ہک تیری بھتری اے تے ہک بھنیئی اے۔ جے نہ ہوندی نا رشتے داری تے میں انہاں نوں کٹاں، اس ٹائم جاون نہیں دیندا۔ چنگا، پیار تے دیوو، جاویے۔ ہاں، ہاں۔ چل پیار دے جا۔ وگانے بجن دی کردیاں چھکالیاں چھوری۔ چنگا، اللہ حافظ۔ آون نہیں کالیاں تے جاون نہیں کالیاں۔ گل سن میری۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ سویرے میں جاونا تیرے پیکاں تے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ سلام امی۔ خیر اے؟ سلام ابا جی۔ خیر اے؟ خیر اے، ساہ چڑھیا اے، کوئی مگر لگا ہویا اے؟ اماں، میرا گھر کلا ہیگا، مینوں ایویں نا 20,000 روپے دی ضرورت بڑی پے گئی۔ نی 20,000 دی تینوں ایڈی ایمرجنسی کیہڑی بن گئی اے؟ ابا تے اماں، مینوں بڑی سخت ضرورت پے گئی اک 20,000 دی۔ میں نا سیمنٹ دیاں بوریاں منگوانیاں نیں، دس۔ پتر، شام دے ٹائم تے پیسے میں دیندا نہیں آں، ٹھیک اے نا؟ بھاویں توں میری دھی ایں تے بھاویں کوئی آ جاوے۔ سویرے 20 دی بجائے 25، 25 دی بجائے 30 میں آودی دھی نوں گھرے جا کے دے۔ نہیں ابا، خدا دا واسطہ ای، نہ نہ کریں۔ ایڈی کیہڑی ایمرجنسی بن گئی جیہڑے ہن تینوں پیسے دیواں؟ ابا، بس ایمرجنسی اے نا، اس دھی نوں نہ نہ کریں۔ جٹی، توں اگے اس طرح کدی وی گل نہیں کیتی جیویں توں اج گلاں کردی بیٹھی۔ مینوں سدھی گل دس، ہے کی رولا؟ چلو میری دھی، توں پریشان نہ ہو، جا اندروں 20 دی بجائے 25,000 کڈھ دے چھوری نوں۔ چلو ٹھیک اے جی۔ جا میری دھی، جا۔ ذرا جلدی آئیں۔ لے لے ماں کول پیسے۔ پتہ نہیں چھور نوں ہویا کی بندہ اے۔ ہن منہ لمکائی ہوندی، تینوں میں آکھیا سی نا ٹائم نال نکل جائیں۔ ہن رکشہ نہیں ملیا گا، اگوں بےعزتی ہونی ہن۔ میرا کی قصور اے ہن؟ میرا کی قصور اے ہن؟ سارے توں پیسے ہار گیا، کوئی ہور شے تے مینوں دس۔ ہور میرا گھر اے بغیر چھت توں۔ اے اوہنوں کہہ لینا اے؟ تے مڑ میری بیگم بیٹھی نیں۔ چل بیگم بیگم نال آ جا۔ تیری بیگم دے ناں کوئی زمین زمون ہے؟ پورا 82 کلہ۔ تے بس فیر ٹھیک۔ تیری بیگم دے؟ میری بیگم دے ناں میں آں، ہور کی ہو سکدا اے؟ اچھا۔ ہاں۔ چل مڑ لا۔ توں کیوں ویہندا؟ کٹ کرو بھئی۔ اے جواریا، کوئی بے ایمانی نہیں کرنی اے۔ توں وی کٹ کر لے۔ آج جگا جتے، جتے، جتے۔ ایہہ تاں پتہ لگ گیا سی میدان تے آیا۔ تسی کی منگدے او؟ میں جی بیگم ہی اج منگنا۔ بیگم۔ تسی؟ دل دا یکا۔ غور کریں میرے پتے دی۔ ویہندا پیاں۔ حوصلہ بننا۔ جت گیا وی لمبردار۔ ہاں؟ ہاں؟ جت گیا لمبردار۔ اوئے مر گئے تھاں تے۔ مر نا، ہن بیگم مینوں دے، چل لگا اٹھ۔ آ ویکھ لے پتہ۔ فیر ایہہ نہ کہیں میں نشے چ آں۔ نہیں، نشے، میں کوئی عام نشئی ہاں۔ اے جواریا، آ جنے پیسے نیں تینوں گفٹ دتا، تے ایہناں کول مینوں رنگ لیا کے دے، چل۔ چلو وی سارے بیلی، ایندی اپنی بڈھی لے کے سردار نوں دئیے۔ ٹھیک اے جی۔ اٹھو۔ ایسے تسی نہ پائے نا، سانوں اڈے تے رکشہ کوئی نہیں لبھا۔ تے جیہڑے وڈے ہوندے نا، جیہڑی گل آکھن نا، اوہدے تے من لوی دی ہوندی۔ جے نہیں منو گے تے ایویں ذلیل تاں ہونا نا۔ ہن جیہڑا ذلیل اے نا، اوہ تاں اسی گئے ہاں، ہن سانوں چنگی روٹی وی کھواؤ تے دودھ پتی وی پیاؤ۔ تے تہانوں کنے روٹی توں منع کیتی؟ اسی تاں پہلے کہیا سی، رہوو، تہانوں روٹی وی کھواواں گے، سوہنی طرح کھا پی تے سویرے چلیاں جاوے۔ او فیر توں سیانی میانی ایں، آ نال رکھ تے ایہہ روٹی کھان نا پکاؤ۔ آ چلا۔ جیہڑی شے دل کردی نیں پکا لو۔ نہیں، نہیں، تسی دوویں بھیناں پکا لو، جاؤ۔ نہیں۔ فریج وچ گوشت پیا اے۔ ہاں۔ آودی مرضی نال پکاؤ تے کھاؤ تے سانوں وی کھواؤ۔ چنگا۔ ہاں۔ آ جان۔ ابا، دودھ منگا لویں۔ جا توں دودھ لے آ کمنڈل چ۔ کمنڈل دودھ لے آواں؟ ہاں۔ چلو، منڈل چھان لے تے دودھ لے آ۔ اچھا جی۔ ایندی ہن جیہڑی ہی اوہ کھڑکاؤں، پراں کھلو جا۔ منجی تے پکی لگدی اے، پر کھلو جاندے آ۔ جگیا، ہاں۔ ایہہ جنج کیوں گھر لے کے آ گئے ایں؟ جوان تیری بڈھی ہیگی اے۔ اج توں پرائی ہو گئی جوان بڈھی۔ کی مطلب اے تیرا؟ او اج تینوں اسی دسنے آں کی مطلب اے۔ نشے چ ایندے نال جوا لایا سی، تینوں ہرایا اے۔ ایہہ کی میں سن رہی ہاں جگیا؟ تے میں تے تیرے لئی پیسے لے کے آئی سی۔ وے توں مینوں جوئے چ ہراتا اے۔ دیکھ توں کیویں دا خاوند ہیگا۔ ایتھے رو کے ہن میرا نشہ نہ لاہ، ایہناں نال جا۔ میں نہیں جانا، میں تیرے عقد نکاح چ ہیگی جگے۔ نکاح چ ایں تے میں ایہناں نوں ماں ویچ کے پیسے دیواں؟ ٹر جا، اج توں میں تیرا نہیں ہاں۔ نہیں جگے، آ پاپا کول چلدے آں۔ میں کوئی نہ کوئی حل کراں گی، توں مینوں ایہناں نال نہ ٹور۔ نہیں، اج توں میں تیرا خاوند نہیں، اتوں آیا درخت تیرا سائیں۔ نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ میں تیری بیوی آں، اج وی تیری بیوی آں تے کل وی تیری بیوی آں۔ میں تیرے حق نکاح دے وچ ہیگی آں۔ اس ٹائم توں میری بیوی ایں، اینوں طلاق دے تے مینوں آودے گھرے لے جا۔ ایہہ نہیں ہو سکدا جگیا، توں نشے دے وچ ہیگا۔ خدا دے لئی مینوں طلاق نہ دے۔ جگیا، شرعی طلاق دے کڑی نوں، لے کے جائیے اسی۔ میں تینوں طلاق دینا۔ نہیں۔ طلاق دینا۔ جھوٹا دے لا، جاتا جان کونی آئی۔ دے، ایڈے دے میں نال ماریا جاندی اے۔ ہائے ربا، میری وی کی قسمت ہیگی اے۔ ایہہ سارے دکھ میری ہی قسمت چ لکھے گئے نیں۔ کی بکواس کیتی آ نی؟ کچھ نہیں جی۔ چل فیر، اگاں جھوٹے دے جلدی۔ جھوٹے دیندی تاں پئی آں جی۔ جھوٹے دیندی تاں پئی آں جی۔ ہن کی ہویا؟ کیوں روندے پئے او؟ دوجی شادی کرانا۔ انھی آ، تینوں پتہ نہیں، بچیاں نوں جدوں بھکھ لگدی، اودوں روندا اے، جا میرا فیڈر چا کے لیا۔ جی تسی رووو نہ، میں تہاڈا فیڈر بنا کے لے آنی آں۔ اگاں جلدی اٹھ جا، ایہہ تے میں کلے تے مرنی، تے 32 دے 32 دند باہر آ پوسنے۔ نہیں جی، میں جاندی پئی آں۔ میں جاندی پئی آں۔ او میرے بونگاں دے ٹرالیا، اگاں جلدی آیا، پیراں تے پھوڑے نکل آئے نیں۔ اگاں ٹریا، ٹریا۔ آ جا۔ آ گئی جی چودھری صاحب۔ تسی آ گئے چودھری صاحب۔ جلدی بہہ۔ بہہ گئی جی۔ مینوں آودی جھولی پا کے ددھ پوا۔ جھولی چ جی؟ کی اے بلڈوزر جیہا ڈری جانا؟ آ جلدی کر، پھپھے کٹنے۔ آؤ جی۔ آ گئے۔ آؤ جی، آؤ۔ مٹھا تاں پایا نہیں، آ کنک والے بڑولے آ۔ میں بھل گئی سی، نال تسی دسیا وی نہیں سی کہ چینی پانی اے یا نہیں پانی۔ ہن تینوں بڑا یاد رہسی، اک اک گل تینوں روز دسی کراں۔ ہن مینوں لوریاں سنا۔ لوری؟ ہن ایتھے بیٹھی نہ رہ، جیہڑیاں بچیاں نوں مائیاں لوری دیندیاں نا، او دے۔ اچھا جی، دینی آں۔ دے لوری۔ اللہ ہو کاکا سو جاوے، اللہ ہو کاکا سو جاوے، اللہ ہو کاکا سو جاوے۔ بس کر، میرے کن دے پردے پاڑویں۔ نالے میں کاکا نہیں، اللہ ہو چودھری سو جاوے۔ ایہہ کہہ۔ اللہ ہو چودھری سو جاوے، اللہ ہو چودھری سو جاوے، اللہ ہو چودھری سو جاوے، اللہ ہو چودھری بادام سو جاوے، اللہ ہو چودھری بادام سو جاوے۔ سیانیاں۔ ہن کی ہویا جی؟ ہن بڑا کجھ ہویا۔ چل میرے کھڑاونا نا، میری جھلی دے کول رکھیا کر، مینوں انہاں بغیر چین نہیں آندا۔ جی تہاڈے کھڈونے ہیگے کتھے نیں؟ کدھروں لبھ لے کے میں لبھ کے دے کے رکھ کے کول آواں۔ چنگا جی، میں ویکھ آنی۔ جا ویکھ آ۔ کی ہویا؟ کجھ نہیں جی۔ توں کھڈاونا لیا جی۔ اچھا جی۔ آ جا۔ آ گئی۔ آئیے یار، آ جا، لے آ جا۔ ایہہ کی کیتا ای؟ آپے تے کھڈونے منگے، کھڈونے لیا تے نیں۔ کھو جا۔ کی ہویا؟ کھو جا، دس۔ کی ہویا؟ پتہ نہیں لگدا پیا؟ ایہہ میرے بڑا ضروری کھڈانے، تے ایہناں دے بغیر میرا دل نہیں لگدا۔ اوہ توڑ دتے جی تسی۔ میں مڑ بنوا لیساں، توں ٹینشن لاہ دے۔ توں جا میرا پانی لے کے گلاس، بھج جا۔ ہاں جی، پانی، پانی۔ اک وار نا واپس آؤ نا، ساڈی پوری فیملی دے پنڈے جیڈی آ۔ آ جا، آ جا۔ ہاں جی۔ ہاں جی۔ ہن اگاں، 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 اگاں۔ ہاں جی۔ ایتھے بہہ جا، ہن تیرا امتحان ختم ہو گیا۔ میں فون کر لواں۔ بہہ جا۔ اتے بہہ، تیرا بندہ آون والا اے، اتے بہہ۔ ہیلو، کتھے رہ گیا ایں؟ آ جا، آ جا، جلدی آ جا، آ جا۔ میرا بندہ آن والا تے تسی میرے کون ہو؟ میں تیرا سالا۔ نالے نا چپ کر کے رہ، ویکھ میں کردا کی۔ توں اندر چل تے میں دو ٹرالے مٹی دے بھر لیاواں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ او لمبردارا، کتھے ایں؟ او لمبردارا بٹیریا۔ ہاں۔ جی آ لمبردار، تیریاں آونیاں دا مل ہی کوئی۔ ہاں۔ آ گیا۔ لیکن لمبردارا، میرے تے توں بڑا احسان کر دتا۔ تے کتھے جٹاں؟ اندر بیٹھی۔ ہن سدو۔ جٹا! جی آئی۔ جلدی باہر آ۔ جٹی۔ جی آئی۔ ہیں؟ جگا؟ آ جا، آ جا۔ آئی جی۔ ہاں جی۔ ہاں جی۔ جیہڑی گل تینوں میں ساری فون تے دسی نا، اوہ آپدی بیوی نوں سنا۔ بیوی نوں سنا دینا۔ جٹا، ایہہ چوہدری انسان نہیں، اک فرشتہ۔ جو میرے ذہن چ آ شرابی تے جواری دے، لیکن اوہ گل حقیقت نہیں سی۔ ایہنے مینوں فون تے کہیا کہ جگیا، توں بڑا وڈا جواری سیں، ہر گھر دے بچے نوں جوئے تے لا رہیا سیں تے شراب پی رہیا سیں۔ کئی ماواں دے لال تے کئی بھیناں دے ویر توں موت دی نیند سوا رہیا سیں۔ میں اس وجہ توں ایہہ سارا کم کیتا۔ ایہہ جوا تے شراب چھڈ دیوے۔ تیری نوجوان سوانی ہے۔ جے میں نہ کردا، کوئی ہور جواری جت لیندا تے تیری بڈھی تینوں کدے وی واپس نہ ملدی۔ ایہنے ایہہ وی کہیا کہ تیری بڈھی نال میں کوئی ایسی گل نہیں کیتی، بلکہ ظلم کیتا ہے۔ ظلم اس وجہ توں کیتا ہے کہ تیری بیگم میرے نال کدھرے دل نہ لا لوے، کہ کل میں تینوں سداں، تیرے نال ہس رس کے جاوے۔ لیکن میتھوں بڑی وڈی غلطی ہو گئی ہے، بھل ہو گئی ہے۔ مینوں نہیں پتہ سی غلط بندیاں نال بہن نال بندے دی زندگی برباد ہو جاندی ہے۔ میں اس لمبردار دا احسان ساری زندگی نہیں بھلاں گا۔ اوئے، اوہنے ایسے وجہ توں دو طلاقاں دوائیاں سن۔ او لمبردارا، اللہ تیرا بھلا کرے تے کسے نیک ماں پیو دا بچہ۔ جٹا، ہن میں سدھے رستے تے آ گیا۔ ہن توں وی مینوں معاف کر دے، توں وی مینوں معاف کر دے۔ نہیں جگیا، معافی منگ کے مینوں گناہگار نہ کر۔ توں فیر وی میرا خاوند ایں۔ میں تیرے نال وعدہ کرنا جٹی، اج توں بعد میں ایہو جیہا کم نہیں کراں گا۔ او جیندے وچ انسان دیاں عزتاں نیلام ہو جان۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔